اقبال پنوں صاحب بہت خوبصورت کلام سنا رہے ہن۔ دوستو، میرے بھائی قابل عزت، قابل احترام بھائی ناصر عباس کنول صاحب اور بھائی سرفراز سہو صاحب، بزم ندیم وچ جناب نوں موسٹ welcome. واصف بھائی، اگے بیمار ہویا پیا تے او شعر سنا، تیرا کہیں دے مونجھے دکھ سننے۔ ہک شعر بھائی ناصر تے سرفراز دی نذر مینوں کرن دیو۔ بھائی ناصر، کہ پکی گل اے واصف ہور کدائیں، تیرا جدن رجوع ہو ونجنا اے، تیری اودھرا سیخ تے ٹنگ لینا اے، میرا دل مجروح ہو ونجنا اے۔ اور صرف اتوں اے راٹھ دے سر پریشانیاں دا، سجھ ادن طلوع ہو ونجنا اے، جداں اس کمزور وجود وچوں پرواز ہک روح ہو ونجنا اے۔ ہن تہاڈی تالیاں دی گونج اے، بہت ہی خوبصورت لکھاری، انمول سوچاں دے لکھاری، اور میری مراد، میرا بھائی جناب حق نواز کاشف صاحب، تہاڈی تالیاں دی گونج اے، تاڑیاں مارو نا جی۔ بہت ہی خوبصورت لکھاری، اور میں دعویٰ کر کے آہدا پیا بھائی، آخری بندے تائیں ایہہ جگہ لیسی۔ آؤ جناب بھائی حق نواز کاشف صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں اج دی محفل دا میزبان ہاں۔ جتنے آون والے شعراء کرام حضرات ہن، انہاں دے بے حد مشکور ہاں۔ استاد محترم توں اجازت لیندے ہوئے۔ بسم اللہ جی۔ شعر اک، اے کاشف مجھے اپنا رب یاد ہے۔ اے کاشف مجھے اپنا رب یاد ہے، اور اسی ہی کا کرنا ادب یاد ہے۔ میں قبر میں ہرگز نہیں بھولوں گا، مجھے پیارے نبی کا مذہب یاد ہے۔ کہ ہے محبت اگر تم کو پنجتن کے گھر سے، تو ابن علی کی ولادت کو دیکھو۔ محبت نے اس سے مدینہ چھڈایا، تو کربل میں اس کی عبادت کو دیکھو۔ جس نے نانے کے دین کو بچانے کی خاطر کتنی کربل میں جانیں لٹا دی ہیں کاشف۔ جس نے خنجر کے نیچے بھی سجدہ کیا، اس نے ابن علی کی شہادت کو دیکھو۔ ہک نبی دا میں نور نظر وکدا ڈٹھا ہے۔ واہ واہ۔ بازاراں دے وچ در بدر وکدا ڈٹھا ہے۔ گل مشہور ہے زمانے تے کاشف بڑی، جیہڑا اٹیاں توں یوسف مصر وکدا ڈٹھا ہے۔ کہ سروں سنگت دے وار تاں لہہ گئے نیں، جیہڑے ودھیا مدت دے چا کے۔ کہ سروں سنگت دے وار تاں لہہ گئے نیں، جیہڑے ودھیا مدت دے چا کے۔ مکے ساڈا ہی شوق محبتاں دے، کے کھٹیا بھرم کھڑا کے۔ واہ، کے کھٹیا بھرم کھڑا کے۔ تے جیہڑا لدے ہوئے آمدن سال پسالے، گھلیا نہیں اٹھ لدوا کے، جیہڑا کاشف رزق نصیب وچ ہر روز سویندا ہے کھا کے۔ ہر روز سویندا ہے کھا کے۔ واہ واہ۔ شکریہ جی۔ اک استاد ہوراں دا شعر ہے کہ بڑا مینوں چنگا شعر لگا، اوہدے بارے میں پہلے دو تن شعر لکھے ہن، اس خیال ہے، پر کل ہور دو شعر لکھے ہن۔ شعر دا مقطع ہے کہ تینوں اوہے دے نال نہ علم ہویا، بندے سو سو میل توں آ۔ ایہہ ساڈے استاد ہن، ساڈے پیو ہن، انہاں دا خیال ساڈی وراثت ہے کہ کئی چھوڑ کے وگ گئے صابر سنگتاں، کئی سنگت ادھیک توں آ گئے۔ ندیم قلم قبیلے واسطے خیال ہے کہ کئی چھوڑ کے وگ گئے صابر سنگتاں، کئی سنگت ادھیک توں آ گئے۔ کر چیتے نبھیاں وقتاں دے، کئی ویلے نیک توں آ گئے۔ لدھی کائنا ٹیک جہان تے جد، اسے بنھی ہوئی ٹیک توں آ گئے۔ کئی کاشف منہ تے نہ آپڑے، کئی ہجر دے سیک توں آ گئے۔ دوسرا شعر ہے، بس بھائی کہ جیہڑے مخلص ہن او بھج کے اپنے کیتی ہوئی ہک کال توں آ گئے۔ استاد جی۔ بسم اللہ، بسم اللہ۔ کہ جیہڑے مخلص ہن او بھج کے اپنے کیتی ہوئی ہک کال توں آ گئے۔ کئی چھوڑ کے بھگ گئے جیندیاں جی، کئی مگر سنبھال توں آ گئے۔ کہ کئی آ گئے، کئی آ گئے کاشف سک دے مارے، تھوڑے کئی زر مال توں آ گئے۔ مکے جدن زوال تاں رٹھے ہوئے لگدے، آپے 5-5 سال توں آ گئے۔ واہ، واہ، واہ۔ اگے جہانگیر بھائی کھوٹیاں سجناں دی گل کیتی ہے تے شعر میرے کول لکھیا ہویا، چلو میں ہن سنا دینا۔ سر کدی نہیں چھکیا کہیں توں وی، سر کدی نہیں چھکیا کہیں توں وی، کس جھلن دی ہوئی جو گھٹی۔ ساڈی کہی۔ سر کدی نہیں چھکیا کہیں توں وی، کس جھلن دی ہوئی جو گھٹی۔ کہیں ککھ کیتا، کہیں لکھ کیتا، کہیں بشر توں جند نہ ہٹی۔ واہ واہ۔ انہاں سجن دے روپ وچ اندروں اندروں ڈو ہتھڑ رکھیا لٹی۔ لتھے مگروں روز لٹیریاں توں، پر کاشف جان تاں چھٹی۔ واہ واہ۔